30 ستمبر نو عالم اسلام دی عظیم شخصیت حضرت ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تشریف لے کے آ رہے ہیں. ایک باری ذرا محبت نال کہو اہلا سہلا مرحبا. جی آیا نا مہمان آ رہے ہیں تے آئے مہمان دی قدر کرنی چاہیے. فتوہ بازی فتوہ بازی کسی نے بڑی خوبصورت گل کیتی ہے کہ انڈیا کے اندر ذاکر نائک تو بت پرستاں نو تکلیف ہے تے پاکستان دے اندر ذاکر نائک تو قبر پرستاں نو تکلیف ہے تے کہندے نے مناظرہ کرو. اللہ دی قسمیں ہوتے غیر مسلمان نال مناظرہ کر دے مسلماناں نال دا کوئی مناظرہ مسلماناں نال دا کوئی مناظرہ. اللہ حضرت ڈاکٹر ذاکر نائک دی حفاظت فرمائے. اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ قدم قدم تے حفاظت فرمائے. حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے. پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا 27 ستمبر 2024 1446 ہجری اج دا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنائے. جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت کے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میں دعا گو ہاں خطیب اسلام مبلغ اسلام اور تواڈے علاقے دی پہچان حضرت مولانا حافظ محمد بلال تبسم صاحب حافظہ اللہ انہاں ظرف نوازی فرمائی اور اپنی مسند سے میں طالب علم کو کتاب و سنت دیاں چند گزارشات سنان دا موقع عطا فرمایا. اللہ تعالی حضرت حافظ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. وما تشاءون الا ان یشاء اللہ. ہوندا او ہوئی ہے جو اللہ رب العالمین چاہندے. اج دا خطبہ جمعہ مولانا حافظ شاہد رؤوف صدیقی صاحب حافظہ اللہ انہاں دی مسجد اندر سی لیکن موسم دی خرابی دی وجہ کر کے ایتھے آنا پیا. اللہ رب العالمین نو منظور ہی ہے سی. اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. قرآن پاک دی سورہ احزاب دی بڑی مشہور و معروف آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی. اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دی زندگی آپ دی سیرت مبارک دا تذکرہ فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے. نبی پاک علیہ السلام آپ ربیع الاول دے مہینے دے اندر پیدا ہوئے اور ربیع الاول دے مہینے دے اندر ہی نبی پاک علیہ السلام دی وفات ہوئی. 63 سال اور 4 دن نبی پاک علیہ السلام دی عمر مبارک. آپ علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ آپ دا اٹھنا بیٹھنا لیٹنا سونا بیدار ہونا نبی پاک علیہ السلام دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین نبی پاک علیہ السلام دیاں خوشیاں غمیاں رحمت کائنات علیہ السلام دی تجارت نبی پاک علیہ السلام دا سونا آپ دا بیدار ہونا
آپ علیہ الصلوۃ والسلام دا اپنے گھر دے اندر داخل ہونا اور اپنے گھر دے اندروں نکلنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بازار دے اندر جانا، منڈی دے اندر جانا، میدان جہاد دے اندر جانا اور مسجد دے اندر آنا، مسجد دے اندروں جانا میرے تواڈے واسطے آئیڈیل اور نمونہ ہے۔ حضرات میں انشاءاللہ بڑا اہم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پہلو تساں احباب دے سامنے رکھنا چاہواں گا۔ دنیا دے جتنے بھی مذاہب نے اس وقت ایک تحقیق دے مطابق 4200 دے قریب دنیا تے مذاہب موجود نے۔ ہر مذہب دے اندر عبادت دا طریقہ الگ الگ ہے اور عبادت واسطے ہر مذہب والیاں نے اپنیاں عبادت گاہاں بنائیاں۔ یہودی عبادت واسطے کنیسے دے اندر جاندا ہے، عیسائی عبادت دے اندر عبادت واسطے گرجے دے اندر جاندا ہے، سکھ عبادت واسطے گردوارے دے اندر جاندا ہے، ہندو عبادت واسطے مندر دے اندر جاندا ہے، مجوسی عبادت واسطے آتش کدے دے اندر جاندا ہے اور مسلمان عبادت واسطے مسجد دے اندر آندا ہے۔ ہر مذہب دے اندر انہاں دی عبادت گاہ موجود ہے۔ تے ساڈی عبادت گاہ کیڑی ہے؟ کیڑی؟ اور ایک گل یاد رکھے اج جڑے مذہب والے دا جتنا تعلق دی عبادت گاہ نال مضبوط ہوئے گا اتنا او بندہ اپنے دین نال مخلص ہوئے گا، اتنا ہی وہ اپنے دین نال جڑیا رہے گا۔ جتنا اپنی عبادت گاہ تو بندہ دور جائے گا اتنا ہی بندہ اپنے دین تو اپنے مذہب تو دور جائے گا۔ ہن اسی سوچئے مسلمان ہاں، مینوں یقین ہے الحمدللہ ساڈی مساجد دا یہ طریقہ ہے کہ ساڈی مسجد دے اندر ہر مسلک دے ہر مکتبہ فکر دے لوگ آندے نے، وہابی بھی آندے نے، دیوبندی بھی آندے نے، بریلوی بھی آندے نے۔ اسی میں تواڈے کول پوچھنا چاہنا وا کیا ساڈا جڑا تعلق ہے ساڈے عبادت خانے ساڈی مسجد نال مضبوط ہے؟ اگر مضبوط ہے تو پھر مبارک ہوئے، اگر ساڈا تعلق اپنی عبادت گاہ نال مضبوط نہیں پھر سانو اپنے امام دی فکر کرنی چاہیے۔ ایدی بیس بالکل بند کر دیو، بالکل ختم کر دیو بیس، بس ہلکی جی کو تے ماسٹر چلاؤ، آواز کٹی نہ ہوئے، توجہ کرنا۔ اور آپ میں انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا خوبصورت پہلو جڑا اسی بھلا دیتا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اپنی عبادت گاہ مسجد دے نال تعلق کیسا سی، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مسجد نال کتنا پیار سی۔ سب تو پہلا اللہ دا قرآن سماعت فرمایا جے حبیب کبریا جناب محمد صلی اللہ اے پکھا بند رہن دے، اے بند رہن دے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ، جویں میرے پیغمبر دا مسکرانا ساڈے واسطے نمونہ، جویں نبی پاک دا آنسو بہانا ساڈے واسطے نمونہ، جویں نبی پاک دا ہاتھ اٹھانا ساڈے واسطے نمونہ، جویں نبی پاک دا ہاتھ بننا ساڈے واسطے نمونہ، جویں نبی پاک دیاں خوشیاں ساڈے واسطے نمونہ، جویں نبی پاک دیاں غمیاں ساڈے واسطے نمونہ، ایویں نبی پاک دا مسجد نال تعلق ساڈے واسطے نمونہ دے۔ غور کریا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی دا مسجد نال تعلق میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
اللہ تعالی نے میرے پیغمبر دی زندگی دے کو خوبصورت سفر نو قرآن پاک دے اندر بیان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير فرمایا پاک و ذات جن نے اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک نبی پاک علیہ السلام دے سفر دا آغاز ہو رہی ہے کتھوں ہو رہی ہے سفر معراج دا آغاز ہو رہی ہے میرے پیغمبر بلندیاں تے جا رہے ہیں آسمان ول جا رہے ہیں تے نبی پاک علیہ السلام دے سفر دا آغاز کتھوں ہویا کتھوں مسجد تو کتھوں مسجد تو میں اکثر کہتا ہوں اللہ دی قسم کسے بھی سفر دا آغاز مسجد تو کیتا جائے اللہ تعالیٰ بلندیاں ول لے کے چلا جاندے آج کسے شیخ الحدیث نو پوچھ کے ویکھ لو حضرت جی تسی شیخ الحدیث کیویں بنے وہ کہن گے میں اپنے علم دا آغاز مسجد تو کیتا آج کسے قاری صاحب نو پوچھو حضرت جی تانوں ایڈیاں اونچیاں شاناں ملیاں تے کیویں ملیاں کہن لگے میں قرآن پڑھن دا آغاز مسجد تو کیتا آج کسے خطیب نو پوچھ کے ویکھ لو حضرت جی خطابت دی بلندی تے پہنچے ہو بڑا مقام ملیے انیاں عزتاں کیویں ملیاں نے خطیب کہے گا میں اپنی خطابت دا آغاز کتھوں شروع کیتا مسجد جندرو اللہ جڑا سفر مسجد تو شروع کیتا جائے وہ بندے نو بلندیاں مر لے جاندا ہے اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى معراج دی شب جبریل امین میرے پیغمبر دے کول آئے نے نبی پاک نے فرمایا اینج کر کے میں حتیم دے اندر لیٹیا ماں رحمت کائنات نے السلام واقع جبریل امین نے بیدار کیتا ہے میرے پیغمبر واسطے سواری لے کے آئے نے جنت اندروں براق میرے پیغمبر السلام تے سوار ہون لگے نے تے سوار جناب سواری نے شیخیاں بکھائیاں نے براق نے حرکت کرنی شروع کی ہے جبریل کہندے نے اے براق تینوں نہیں پتا تیرے تے محمد سوار ہون لگے نے جنہ ورگا اللہ نے پوری کائنات کے اندر بنائی کوئی نہیں اللہ کو اکبر اللہ رحمت کائنات نہیں صلاۃ و سلام سواری تے سوار میرے پیغمبر فرماندے نے مسجد حرام تو چلے ہاں تے مسجد اقصی دے اندر چلے گئے ہاں جتے باقی نبیاں نے اپنی سواریاں بنیاں ہوئیاں سن میں ہی اپنی سواری نو اوتھے بن دیتا ہے میرے پیغمبر صلاۃ و سلام مسجد اقصی دے اندر داخل ہوئے نے کائنات دے لوگوں میرے پیغمبر سفر بھی بڑا شان والے میرے پیغمبر نے کہ اعزاز مل لگے وہ بھی بڑی شان والے ایک کو اعزاز دے جڑا ساڈے نبی نو ملی آئے ایک خاص اعزاز دے جڑا ساڈے نبی نو ملی ہے کسی اور نبی دے حصے دے اندر نہیں آیا وہ اعزاز امام الانبیاء والا نبیوں دی امامت والا میرے پیغمبر صلاۃ و سلام ایسے کر کے مسجد دے اندر داخل ہوئے نے مسجد دے اندر داخل ہوئے نے مسجد اقصی دے اندر داخل ہوئے نے دعا کرو اللہ تعالی مسجد اقصی نو یہودیاں دے قبضے تو آزاد کروا دے اللہ مسلمان حکمراناں نو ہوش تے ناک لین دی توفیق عطا فرما دے اللہ او مسجد اقصی کائنات یہودی کہندے نے ساڈی ہے نا نا اوتھے ساڈے نبی نے امامت کرا کے دسیا ہے او مسجد مسلماناں دی ہے مسجد اقصی ساڈی ہے اوتے تے یہودیاں دا قبضہ نہیں ہو سکدا او دے تے عیسائیاں دا قبضہ نہیں ہو سکدا او مسلماناں دی تے انشاءاللہ مسلماناں کوڑی آئے گی ایک نہ ایک دن رحمت کائنات نے صلاۃ و سلام مسجد اقصی دے اندر پہنچے نے نبی انتظاراں دے اندر نے کون ہے جنوں اج امام اعظم دا تاج ملے گا کون ہے جنوں اج امام اعظم دا اعزاز ملے گا
کون ہے جڑا اج امام اعظم دا لقب پائے گا؟ سارے نبی موجود نے، جدوں امامت دیاں باریاں آئیاں جبریل نے میرے پیغمبر دی کلائی تو پکڑے تے مسلح امامت تے کھڑا کر دیتا ہے، امام اعظم بن گئے نے میرے پیغمبر، امام اعظم دا تاج مل گیا میرے پیغمبر نو۔ اللہ دی قسم ایڈا بڑا اعزاز ملیا تے کتھے ملیا؟ اور کتھے ملیا؟ مسجد جو جوانوں چھڑ دیو سنوکر چھڑ دیو مجران دیاں محفلاں دے اندر جانا چھڑ دیو شراباں دیاں محفلاں آیا کرو اللہ دے گھر دے اندر، ایتھوں ہی عزتاں ملدیاں نے، ایتھوں ہی شاناں ملدیاں نے، ایتھوں ہی مقام ملدے۔ میرے پیغمبر امام اعظم بنے تے مسجد اقصی دے اندر اللہ نے امام اعظم دا تاج پہنایا تے مسجد اقصی دے اندر گھر نبی پاک دی عظمت دی آئی ہے تے میں محبت دے دو جملے سنانا چاہنا ہوں۔ دل جان جی دے نالانا او دا نام محمد سونا ہے، دل جان جی دے نالانا او دا نام محمد سونا ہے، تے کی بگیس پہ کری دیو شاناتی انو سدے یا رب اسماناتے، کی بگیس پہ کری دیو شاناتی انو سدے یا رب اسماناتے، جڑا پھل کتا بنے اپرونائی او دا نام محمد سونائی صلی اللہ علیہ وسلم۔ اور دن گشیر دلوں کی رول ویسر نبی امتانوں اوتھے بول ویسڑے، جنہ کم ساڑے اوتھے آنائی او دا نام محمد سونائی صلی اللہ علیہ وسلم۔ تے انج رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دا براق وی تاں سن کے، اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے ایڈی تو نبی پاک دا نام لے براق دے سامنے جبریل امین نے تے براق پسینے نال شرابور ہو جاندا ہے۔ انج رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دا براق وی تاں سن کے، او نورے کا بلا کوئی ہونا ہے، سونے ورے گا بلا کوئی ہونا ہے، جدا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دا تعلق مسجد دے نال تے مسجد دی وجہ کر کے عزتاں مل دیاں نے، شاناں مل دیاں نے۔ ہن چلیے ایتھے مکے دی گل نہ، میرے پیغمبر ہجرت کر کے مدینہ منورہ دے اندر تشریف لے کر کے آئے، رحمت کائنات علیہ السلام نے آندیاں ہی قبا بستی کے اندر ڈیرے لگائے نے۔ اللہ دی قسم چند دن دا نبی پاک نے قیام کیتا ہے، اوتھے میرے پیغمبر نے ایک مسجد بنائی ہے جنوں مسجد قبا کہندے نے۔ اللہ اکبر، اللہ چند دن دا قیام قبا بستی کے اندر ہے، میرے پیغمبر دے ننیال دا علاقہ ہے، رحمت کائنات نے اوتھے قیام کیتا ہے تے میرے پیغمبر نے مسجد دی بنیاد رکھی ہے۔ نبی پاک نے اوتھے مسجد بڑھائی ہے جنہوں مسجد قبا کیا جاندے، ایسی مسجد ہے میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد قبا دے اندر جا کے 2 رکعتاں پڑھ لیندے، اللہ تعالیٰ انہوں قبول شدہ عمرے دا ثواب عطا کر چھڑدا ہے۔ میرے پیغمبر کچھ دن قیام دے بعد مدینہ منورہ رحمت کائنات نے السلام تشریف لے کر کے آئے کہ رحمت کائنات نے مدینہ پاک دے اندر آ کے اپنا مکان نہیں بنایا، میرے پیغمبر نے اپنی رہائشاں نہیں بنائیاں۔ سب تو پہلا جڑا نبی پاک نے مدینہ منورہ دے اندر کام کیتا، میرے پیغمبر نے مسجد نبی دی بنیاد رکھی ہے۔ اللہ دی قسم میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھے، میرے پیغمبر نے اپنے ہاتھاں
ہتھاں نال مسجد نبی دیاں بنیاداں دیاں اٹاں رکھیاں نے، میرے پیغمبر نے اپنے ہتھاں نال مسجد نبی دیاں بنیاداں دا گارا سیدھا کیتا ہے۔ میں کہنا ادھر زمین تے میرے پیغمبر مسجد بنا رہے ہون گے، آپ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام مسجد دی تعمیر فرما رہے ہون گے، صحابہ پتھر اٹھا کے لے آ رہے ہون گے، اے آسمان والا رب کہندا لا مسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المتطہرین۔ اللہ اکبر، اللہ فرماندے نے او مسجد دی بنیاد دی تقوی دی بنا تے رکھی گئی تے او دے اندر جڑے لوگ نے او طہارت بڑی پسند کردے نے، پاکیزگی بڑی پسند کردے نے تے رب نوں ایڈے چنگے لگدے نے جڑے پاک کریندے نے، رب انہاں نال محبت کردا ہے۔ انج کہہ لو مسجد بنان والے تے صاف ستھرے رہن والے رب نوں بڑے چنگے لگدے نے۔ اللہ اکبر، مسجد نال میرے پیغمبر دا تعلق، آئیے امتیوں اپنا تعلق مسجد سے جوڑ لیجئے۔ اے ویکھو نا نبیوں دا کم ہے اللہ دا گھر بنانا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بیت اللہ تعمیر کیتا ہے تے کہندے کنے ربانا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ اے تیرا گھر بیت اللہ بنا دیتا ہے، اللہ اے ساڈی نیکی نو قبول کر لینا۔ میں تے درخواست کراں گا ویرا، اگر اللہ نے تینوں توفیق دیتی ہے، کو مسجد بنا دیتی ہے، کو مدرسہ بنا دیتا ہے تے اللہ تے کو دعا کریا کر اللہ اس نیکی نو قبول کر لوے، ورنہ بڑے بڑے عمل ہبا منصورہ بن جان گے۔ مول نہیں پینا جڑے عمل دے اندر ریاکاری ہوئے گی، مول نہیں پینا جڑا عمل رب دی بارگاہ دے اندر قبول نہ ہویا۔ اس واسطے چھوٹی تو چھوٹی نیکی ہوئے، بڑی تو بڑی نیکی ہوئے، دعا کریا کر اللہ قبول فرما لوے۔ اللہ اکبر، مسجد نہ بنانا، مسجد نے تعلق رکھنا یہ انبیاء دا طریقہ ہے۔ میں اس موضوع دا انتخاب کیوں کیتا ہے؟ آج حضرات ربیع الاول دا مہینے مسلمانہ نبی پاک دی ولادت دا نام لے کے، مسلمانہ نبی پاک دی محبت دا نام لے کے بازار سجائے، مسجداں ویران ہو گیاں، بازار تے سجے نظر آندے نے، لائٹاں لگیاں نظر آندیاں نے۔ غصہ نہ کرنا، میں کسی مسلک تے تنقید کرم دا عادی نہیں، لیکن ایک پیغام سمجھانا چاہنا۔ مسلماناں دے بازار سجے نظر آئے، لائٹاں لگیاں نظر آئیاں، جھنڈیاں لگیاں نظر آئیاں، لیکن مسجداں ویران نظر آندیاں نے۔ محلے دے اندر 1000 بندہ رہندا ہے، مسجد دے اندر 100 بندہ بھی نہیں آندا۔ کیسا کردار ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تعلق مسجد دے نال کیسا ہے تے امتی دا تعلق مسجد دے نال کیسا ہے؟ غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآتى الزکاۃ ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ اللہ مرشد کے جامع اللہ فرماندے نے میرے گھرانوں وہی تعمیر کردے نے جنہاں نوں میری ذات تے ایمان لے آندے، من آمن باللہ والیوم الآخر، جنہاں دے دلاں دے اندر آخرت دا ڈر ہے، میری ذات تے ایمان لے آن والے جنہاں دے دلاں دے اندر آخرت دا ڈر، واقام الصلاۃ وآتى الزکاۃ، نمازاں پڑھن والے اور زکاتاں ادا کرن والے، ولم یخش الا اللہ، اللہ تو علاوہ کسی
اور کو نہیں ڈر دے. اللہ فرماندے نے یہ لوگ نے ان قریب میں انہاں نو ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دیواں گا. اللہ اکبر. اللہ ہن ویکھیے اسی ایمان وی لیاندے تے اسی کہنے اسی مرنا کل قیامت والے رب دی بارگاہ دے اندر پیش ہونے. ساڈا تعلق کتنا کوئی مسجد دے نال. اللہ اکبر. اللہ آئیے غور کرنا توجہ کرنا اپنے پیغمبر دی ذات تو ویکھنا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت ابو امامہ بخلی رضی اللہ تعالی کو بیان کر دینے. ابن خبان دیگر حدیث دیاں کتاباں اندر بات موجود ہے. نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا من غدا الی المسجد جڑا بندہ اپنے گھروں چل دے تے اللہ دے گھر مسجد دے اندر آ جاندا ہے تے اس عرب دے نال آندا ہے میں اللہ دے گھر مسجد دے اندر جا رہا ہوں وہ خیر دی بات سیکھن واسطے جا رہا وہ خیر دی بات سکھان واسطے جا رہے ہیں. مطلب جلسہ سن واسطے مسجد دے اندر آئے, درس قرآن سن واسطے مسجد دے اندر آئے, خطبہ جمعہ سن واسطے مسجد دے اندر آئے, کوئی جناب اے حدیث دا درس لین واسطے آئے, قرآن پاک دا ترجمہ پڑھن واسطے آئے. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس عرب دے نال آندا ہے کہ میں خیر دی بات سیکھنی ہے, میں خیر دی بات سکھانی ہے, نبی پاک فرماندے نے رب نو اس بندے دا اپنے گھر دے اندر آنا ایڈا چنگا لگ دے اللہ اینو پورے حج دا ثواب عطا کر چھڈدا ہے. اللہ اکبر. اللہ حضرات رب سارے آندا رب جنہ دیاں جیباں وچ 15 تے 20 لاکھ نے وہ حج کرن واسطے بیت اللہ چلے جاندے نے تے غریب ترستے رہندے نے. حج پیکج مہنگا ہو گیا ہے, مسجد پیکج رب نے سستا دے دیتا ہے. کدی اے بھی پیکج لا لیا کر او جوانا, بڑے بڑے پیکج لانا ہے, کدی 100 جی بی دا, کدی 50 جی بی دا, کدی اے بھی پیکج لا کے ویکھ. اللہ دی قسمیں کرو مسجد دے اندر آیا کر, اج اللہ دے گھر جانا ہے تے قرآن پاک دی آیت دا ترجمہ پڑھ کے آنا ہے, حدیث مصطفیٰ سکھ کے آنی ہے. تو آ کے مسجد دے اندر بیٹھ کے تو خیر دی بات سکھا جائے گا, اللہ تینو پورے حج دا ثواب دے چھڈے گا. اللہ اکبر. اللہ ہن ایک گل ذہن نشین کرنا, نبی پاک نے جو فرما دیتا حق کے سچ. مینوں یقین ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ اس ارادے نال مسجد دے اندر آندا ہے کہ میں خیر دی بات سکھنی سکھانی ہے, اللہ انہوں ضرور حج دا ثواب عطا کرے گا. اور میں اے بھی اللہ دی قسمیں کہنا چاہنا, تسی جنہیں آئے ہو جنہ دا ارادہ ہے کہ اسی خیر سکھن. کئی تے بندے مسیتیں آندے نے نا تے کہندے نے اج اسی مولوی نو ویکھ کے آنا غلطی کیڑی کر دے. کئی بندے مسیتے اس واسطے آندے نے کہ مولوی دیاں جناب غلطیاں کڈ کے آنیاں نے, اے سوچ لے کے مسجد دے اندر آنا. کئی بندے مسیتے چودھر کرن واسطے آندے نے. تہاڈی مسجد اللہ کرے جدا ماحول نہ ہوئے, میں جنرل گل کر رہا, غصہ نہ کریا جے. کئی بندے مسجد دے اندر اس واسطے آندے نے کہ میں اوتھے اپنی سرداری وکھانی ہے. اے مسجداں اللہ دا گھر ہے, ایتھے کسے دی سرداری, بولو ایتھے کسے دی سرداری, اے اللہ دا گھر ہے. تے اپنے گھروں اللہ دے گھر چودھری بن کے نہ آیا کر, رب دا عاجز بندہ بن کے آیا کر. تو قرآن سکھن واسطے آیا کر, حدیث سکھن واسطے. میں نے مسلم دی حدیث یاد آئی, یہ تے حج دا ثواب ہے نا. اللہ اج لوگ دکھاں دے مارے, پریشانیاں دے مارے, قرضیاں دے بوجھ دے تلے دبے ہوئے, گھر دے اندر جوان بیٹیاں رشتیاں تو پریشان, اج جناب کرائے دے مکاناں تے رہ کے تھک گئے نے, اک گئے نے. کہندے نے حضرت جی سامان چک کے ٹوٹ گئے, مکان کرائے دے, بڑے مجبور ہاں. لو سنو مسجد نال تعلق قائم کیجیے, ویکھو اللہ دیاں رحمتاں کیویں ہوندیاں نے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا جڑا بندہ جڑی قوم اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر مسجد دے اندر بیٹھے نے اکٹھے ہو کے الذین یتلون کتاب اللہ
الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، اللہ دے گھر دے اندر بیندے نے، مولانا بلال تبسم کنو اللہ دا قرآن سن دے نے، قاری شاگرد رؤف صدیقی صاحب کنو اللہ دا قرآن سن دے نے، قرآن پڑھ دے نے، قرآن پڑھان دے نے، قرآن سکھ دے نے، سکھان دے نے، و یتدارسون بینہم، مجلس دے اندر علماء بیٹھے نے، ذمہ دار جماعت دا ذمہ دار خطیب ہوں، انج کہہ لو حدیث دا ترجمہ بن دے، جس مسجد دے اندر حفظ دی کلاس لگ دیئے، جس مسجد دے اندر ناظرے دی کلاس لگ دیئے، جس مسجد دے اندر ترجمے دی کلاس لگ دیئے، نبی پاک فرماندے نے، اے میرے بندے، نبی پاک نے فرمایا میرے امتی جدوں اللہ دے گھر دے اندر بیٹھ کے دین سکھ دے سکھاندے نے، قرآن سکھ دے سکھاندے نے، اللہ تعالیٰ انہاں تے 4 انعام کر دے، 4 انعام کر دے۔ پہلا انعام او دکھیو اپنے دلاں دیاں مرضاں لے کے جگہ جگہ تے تکے لین والے جوانو، اج فون کر دیو ذرا جی دل نو سکون نہیں ملدا، کو وظیفہ دس دیو، فیصلہ بادوں آیا طالب علم تیرے دل دے اندر اللہ دے گھر دی محبت بھر کے جانا چاہندا ہے، دلاں نو سکون سینمے دے اندر جا کے نہیں لبیا کردا، دلاں نو سکون مہنگے ریسٹورنٹ تے ہوٹلاں دے اندر جا کے نہیں لبیا کردا، دلاں نو سکون ککڑاں دیاں لڑائیاں تے نہیں لبیا کردا، دلاں نو سکون کتیاں دیاں لڑائیاں ویکھ کے نہیں لبیا کردا، او دلاں نو سکون کرکٹ دا میچ ویکھ کے نہیں لبیا کردا۔ نبی پاک نے فرمایا نازلت علیہم السکینہ، یہ اللہ دے گھر دے اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے پڑھاندے نے، سکھ دے سکھاندے نے، آسماناں تو اللہ تعالیٰ انہاں دے دلاں تے اطمینان نازل کر چھڑدا ہے۔ اللہ اکبر، اللہ تے قرآن کہندا ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا لوگو ایمان والیو تھوڑے دلاں تے اطمینان اللہ دے ذکر دے اندر ہے، خبردار رب دے ذکر تو علاوہ دلاں نو اطمینان نہیں مل سکدا۔ پہلا انعام سکون چاہندے ہو مسجد دے اندر آنا پینے، حفظ دی کلاس دے اندر، ترجمے دی کلاس دے اندر، ناظرے دی کلاس دے اندر، تربیت دی کلاس دے اندر، درس حدیث دے اندر بیٹھو گے اطمینان ملے گا۔ دوسرا انعام آسماناں تو فرشتے آ کے انہاں نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے۔ تیسرا انعام وغشیتکم الرحمہ، اللہ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی ہے۔ جڑا بندہ رب دی رحمت دے اندر آ گیا او دکھاں تو بچ گیا، او پریشانیاں تو بچ گیا۔ وغشیتکم الرحمہ، جڑا رب دی رحمت دے اندر ٹکیا گیا تے ٹپیا گیا اونوں اور کی چاہیدا ہے۔ چوتھا انعام وذکرکم اللہ فی من عندا، اس زمین تے بیٹھ کے قرآن پڑھتے پڑھاندے نے، مسجد دے اندر بیٹھ کے دین سکھ دے سکھاندے نے۔ اللہ انہاں خوش نصیباں دا ذکر آسماناں تے اپنے فرشتیاں دے اندر کر دے۔ آیا کر اللہ دے گھر دے اندر، بیٹھیا کر اللہ دے گھر دے اندر، سنیا کر اللہ دا قرآن، پڑھیا کر اللہ دا قرآن، پڑھیا کر ترجمہ، پڑھیا کر حدیث، اے اللہ دے کے ترلا ماریا کر۔ تیری رحمت نال میں جھولی بھر جاواں، سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں۔ دعا کرو اللہ خاتمہ بالخیر فرمائے، اللہ سجدے والی موت نصیب فرمائے۔ تیری رحمت نال میں جھولی بھر جاواں، سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں۔ تیرے حکماں نال میری وفا ہووے، کدی نہ کوئی میری نماز قضا ہووے۔ تیرے حکماں نال میری وفا ہووے، کدی نہ کوئی میری نماز قضا ہووے۔ دل کردا اے مڑ مڑ تیرے گھر آواں، ربا دل کردا اے مڑ مڑ تیرے گھر آواں۔
سجدے وچ رکھ کے مولا مر جاواں صدقے جاواں مسجد نال تعلق قائم کیجیے میرے پیغمبر نے امت نو مسجد دے نال جوڑیے میرے پیغمبر نے فرمایا دنیا دی بہترین جگہ ہے جڑی اللہ نو پسند ہے او مسجد ہے تے بری ترین جگہ ہے جڑا بازار ہے جڑا اسی مسجداں ویران کیتیاں تے بازار نبی پاک دی محبت دے دعوے کر کے نبی پاک نال پیار کرن والے وہابیاں دیوبندیاں بریلویاں محبوب دی محبت دے نعرے لگائے لیکن سونے نے مسجداں آباد کیتیاں تے امتیاں نے بازار آباد کیتے اپنی اداواں تے آپ بھی غور کرنا چاہیے میرے ویر آئیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام نے امت نو اللہ دے گھر نال جوڑیا جڑا بندہ کون مسجد نال جڑ جاندا ہے ملدا کی ہے پہلے میں دسیا حج دا ثواب ملدے پھر میں دسیا اللہ تعالی 4 انعام کر دے ایک اور انعام مل لگا دے یہ تے دنیا دے انعام سن میں آخرت دے انعام دی گل کرنا بڑی مشہور حدیث امام بخاری رحمۃ اللہ علیہ نے بخاری شریف دے اندر اس حدیث نو 4 جگہ تے نقل کیتا میں پوری حدیث بیان کروں بات لمبی ہو جائے گی نبی پاک نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ نبی پاک فرماندے نے قیامت والے دن 7 بندیاں نو اللہ تعالی اپنے عرش دا سایہ نصیب کرے گا انہاں دے ایک ایسا بندہ ہے ورجل قلبہ معلق بالمساجد جس بندے دا دل اللہ دے گھر نال جڑ جاندے جس بندے دا دل اللہ دے گھر دے لٹک جاندے جس بندے دیاں محبتاں اللہ دے گھر نال پہ جاندیاں نے فجر پڑھ کے گئے تے زور دیاں فکراں لگ گئیاں نے زور پڑھ کے گئے تے عصر دیاں فکراں لگ گئیاں نے عصر پڑھ کے گیا تے مغرب دیاں فکراں لگ گئیاں نے مغرب پڑھ کے گئے تے عشاء دیاں فکراں لگ گئیاں نے عشاء پڑھ کے ستے تے صبح فجر دیاں فکراں لگ گئیاں نے نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا میرا اے امتی اللہ انہوں اپنی عرش دا سایہ نصیب کر دے گا اور جڑ جا گجراں والے اللہ دے گھر مسجداں دے نال تعلق قائم کر لے اللہ دے گھر مسجد دے نال ادھر ویکھیا جے ایک وقت ہوندا سی اس مسجد دے ماحول تو متاثر ہو کے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جایا کرتے سن کچھ ساڈا انداز بدل گیا علماء دا تبلیغ دا کچھ تسی دین تو دور چلے گئے نہ ساڈا رویہ رہا تے نہ تہاڈا رویہ رہا اللہ اکبر ادھر ویکھیا جے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بخاری فتح الباری دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام نے اپنے کچھ سوار روانہ کیتے نے یہ میرے پیغمبر دے یار نجد دے گورنر نو گرفتار کر کے لیا کے مسجد نبی دے ستون نال بن دیتا ہے اللہ اکبر نبی پاک نے السلام تشریف لے کر کے آئے آپ فرماتے ہیں میرے صحابہ جان دیو کون ہے سونے دسو کون ہے فرمایا تیو کوئی سمامہ بن حسال ہے جدے میں قتل دیاں جناب کانو جناب آرڈر جاری کر دیتا ہے سونے حکم فرماؤ ایدی گردن تن تو جدا کر دیئے نبی پاک فرماندے نے ہونے نو کچھ نہیں کہنا اے ساڑی مسجد اندر آگئے ساڑی تے ساڑی مسجد تے کوئی آیا بندہ خیر اتی جاندہ اجی کہنے آیا کیوں ہے یہ کی لینا ہے ساڑی مسجد تے وابی دا کی کام ہے ساڑی مسجد تے جو بندیاں دا کی کام ہے ساڑی مسجد تے بریلویاں دا کی کام ہے واہ سونیا امت نو مسجدہ آباد کرن دا طریقہ دس دیتا ہے اللہ اکبر اللہ میں کئی دوست احباب کو نہ سنے ہیں جمعہ دا کئی ہے نا یار جمعہ پڑھیا کرو چلو جمعہ پڑھو گے نماز دی بھی عادت پہ جائے گی اگوں جواب کہندے نے حضرت جی کی کریے مسجد جمعہ پڑھن واسطے جائیدہ تے مولوی اور جہنم وچ پہنچا دیندے اس قدر فتوی بازی منبر تو اس قدر نفرت دا پیغام مسلے تے منبر تو حالاں اے منبر تے مسلح امت دی اللہ دی قسم اتحاد دی علامت ہے ایتھوں مثبت پیغام جانا چاہیے اور حضرات آئیے نبی پاک علیہ السلام دی مسجد نبوی صدقے جاواں رحمت کائنات علیہ السلام دی مسجد نبوی دے اندر میرے پیغمبر دا دشمن آئے
کافر آئے تے نبی پاک نے فرمایا ہن ساڈی مسجد وچ آ گیا اینو کچھ کہنا اینو کچھ نہیں کہنا تو جو کرے اج رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام قریب ہوئے آپ فرماتے ہیں سنا سماما کی آل اے ہن امام خطیب دا تعلق نبی پاک نے دسیا ہے مقتدیاں دا تے خطیب دا کیویں دا رویہ ہونا چاہیے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا آپ فرماتے ہیں سماما سنا کی آل چودھری بندہ سردار بندہ کہن لگے چھڑ دیو گے تے شام دا بدلہ ایشان ہے قتل کر دیو گے تے میرے جوندے بیٹھے نے بدلہ لے لین گے نبی پاک دی مسجد دے اندر بیٹھ کے آپ دے یاراں دے اندر بیٹھ کے میرے پیغمبر نو قتل دیاں دھمکیاں داندا پے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ اج تو بعد دا کھانا تسی نہیں لے کے آنا میں محمد دے گھروں دا کھانا آئے گا صلی اللہ علیہ وسلم نبی پاک نو قتل دیاں دھمکیاں لاندا پے تے میرے پیغمبر صحابہ نو کہندے نے دا کھانا تسی نہیں لے آنا اے کھانا محمد دے گھروں آئے گا صلی اللہ علیہ وسلم واہ سونیا تیریاں محبتاں تو صدقے جاواں تیرے پیار تو صدقے کیا منظر ہوئے گا مسجد نبی دے اندر نبی پاک ہون گے صحابہ ہون گے سماما تلخیاں کردا ہوئے گا میرا پیغمبر محبتاں کردا ہوئے گا مدینے دی کو رات کھندی محفل نات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی اللہ تو انو مدینے لے جائے اوتھے ہی رکھ لے اللہ مدینے دی موت نصیب فرمائے اللہ بقیع الغرقت دے اندر قبر نصیب فرمائے مدینے دی کو رات کھندی محفل نات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی صدیق نقیب کھندے آقا خطیب کھندے محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب کھندے صدیق نقیب کھندے آقا خطیب کھندے محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب کھندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات کھندے اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی مدینے دی رات کھندی محفل نات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی اور آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے فجر دی نماز کھندی مدنی دی آواز کھندی آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے فجر دی نماز کھندی مدنی دی آواز کھندی مسجد نبوی وچی کھڑی او جماعت کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی مدینے دی کو رات کھندی محفل نات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی صلی اللہ علیہ وسلم نبی پاک نے 3 دن دے کولوں پوچھے کھانا نبی پاک دے گھروں آندا رہے اے سختی کردا رہے میرے پیغمبر نرمی کردے رہے تیسرے دن رحمت کائنات نے صلوات و سلام تشریف لے کر کے آئے ویسا ہی رویہ اختیار کیتا ہے سماما نے نبی پاک فرماندے میرے صحابہ ایدیاں رسیاں کھول دیو اینو چھڑ دیو اللہ اکبر اللہ میرے پیغمبر صلوات و سلام دے یارا رسیاں کھول دیتیاں نے 3 دن مسجد نبی دے اندر سماما نے گزارے نے نبی پاک دا بڑا بڑا مخالف ہے کنے دن مسجد نبی چ گزارے کنے دن
صرف 3 دن میں کہنا وا سماما نے نبی پاک نو ویکھیا ہوئے گا نبی پاک دے ابو بکر نو ویکھیا ہوئے گا میرے پیغمبر دے عمر عثمان نو ایتر نو ویکھیا ہوئے گا بلال دیاں اذاناں سنی ہون گیاں مسجد نبی دا سونا جیا ماحول ویکھیا ہوئے گا جدے بارے قرآن کہندا لا مسجد واستسالت تقوا من اول یوم احق ان تقوم فی رجال يحبون يتطهروا والله يحب المتطهرين صدقے جاواں ایڈے پکیزہ ماحول دے اندر 3 دن گزارے نے 3 دن گزارن تو بعد ہن نبی پاک نے انہاں دیاں رشیاں کھول دتیاں نے ایتھوں اٹھیے تے سامنے مسجد نبی دے کھجوراں دا باغ ہے اوتھے جا کے غسل کیتا ہے تے سوچ کھلی کہن لگا شماما کیسی گل ہے او دے یاراں دے اندر بیٹھ کے او دی مسجد دے اندر بیٹھ کے انہاں دے عبادت خانے دے اندر بیٹھ کے محمد پاک نو دھمکیاں لاندا رہے صلی اللہ علیہ وسلم اگر تینو قتل کر دیندا تے دا کی بگاڑ سکدا سے لگ دے ہستی کوئی عام نہیں اللہ تے سچے رسول نے 3 دن مسجد نبی دا ماحول ویکھے ایتھوں واپس مڑتے ہیں تے میرے پیغمبر دے کول آ گئے آ کے کہندا مبو جی مینوں کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو صرف 3 دن گزارے نے میرے پیغمبر دی مسجد دے اندر گجراں والے ہو اتنے 50 سال ہو گئے نے لوگوں نے مسجد نماز پڑھ دیا نے تک اخلاق ٹھیک نہیں ہو سکے ہلے تک نمازاں ٹھیک نہیں ہو سکیاں ہلے تک رویے ٹھیک نہیں پہلی صف دا نمازی ہے تے سکی بیٹی دا حق مار کے بیٹھا ہے پہلی صف دا نمازی ہے تے بھراواں دا حق ماری بیٹھا ہے پہلی صف دا نمازی ہے تے دے کولوں گوانڈی بڑے تنگ نے پہلی صف دا نمازی ہے تے رشتہ دار دے نال کلام کرنا پسند نہیں کردے اللہ کو اکبر 3 دن گزارے نے غیر مسلم نے میرے پیغمبر مسجد کے اندر کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اج ساڈی مسجد کے اندر آیا ہویا بندہ پہلا کلمہ پڑھے تے چھڈن نو پھردا ہے مسجد دے صدر دا رویہ بڑا سخت مسجد دے خزانچی دا رویہ بڑا مسجد دے امام دا رویہ بڑا مسجد دے خطیب دا رویہ بڑا واس ہونے کیا امت دی رہنمائی فرمائی ہے ایسا سونا ماحول دیتا ہے نبی پاک علیہ السلام دی مسجد دے اندر 3 دن گزارے نے جڑا دشمن سی کل دا مخالف سی اج مرید بن گیا اج کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے ساڈا اے حال ہے کئی بندے تے مسجد آندے نہیں نا جڑے آندے نے اپنی اپنی سرداری کرن واسطے آندے نے اپنی اپنی چودھری کرن واسطے آندے نے اللہ اکبر اللہ تے غصہ نہ کرے اڈے تہاڈی مسجد دا ماحول بہت سونا ہونا ہے تہاڈی مسجد تہاڈے گجراں والے دے اندر مسجداں دا ماحول بڑا خوبصورت ہونا ہے تے میں ویکھیا پاکستان دیاں مسجداں دے اندر جنوں گھر کوئی گل دوسری واری گل نہیں سندا نا برداشت نہیں کردا آ کے مولوی تے غصہ کڈدا ہے مسجد دے خادم تے غصہ کڈدا ہے مسجد دے امام تے غصہ کڈدا ہے مسجد دے خطیب تے غصہ کڈدا ہے شادی دے اندر چلا جائے اوتھے روٹی دی خاطر 2 گھنٹے انتظار کردا رہندا ہے تے قاری صاحب جماعت تو 2 منٹ لیٹ ہو جان تے ساری مسجد سر تے چک لیندا انہیں نوکر جو رکھیا ہے انہیں امام صاحب نو ملازم جو رکھیا ہے اور حقیقت بات ہے وے ساڑھے معاشرے کے اندر اتنا سکول دی چوکیدار دی اہمیت اتنا لو زیادہ امام دی اہمیت کٹ ہے اس وقت پاکستان دے سرکاری سکول دے چوکیداراں دی تنخواہ 50,000 ہے تے مسجد دے امام دی تنخواہ کنی 20,000 نہ دے بچے نے نہ دی فوتگی ہوندی ہے نہ دی خوشی ہوندی ہے نہ دی شادی ہوندی ہے نہ دے معاملات نے ساڈا رویہ اپنی مساجد کیسا ہے ساڈا تعلق اللہ دے کرن کیسا ہے میں شروع دے اندر کیا ہے جتنا بندہ اپنی عبادت گاہ نال مخلص ہوئے اللہ دی قسمیں اتنا بندہ اپنے دین نال مخلص ہوندے اسی اپنی عبادت گاواں تو بھی دور ہاں اور اپنے دین تو بھی دور ہاں اور جنہ دین دسنا سی انہاں کول بھی دور ہاں لوگاں تواڈے دلاں دے اندر علماء دی نفرت پیدا کر دیتی مولویاں دے نیڑے نہ لگیا جے کیوں
انہاں جنازہ پڑھانا ہے، انہاں نکاح پڑھانا ہے. کیوں؟ حضرات آئیے جڑے تیرے قدم قدم تے تیری رہنمائی کرن والے، تینوں دین دسن والے، حیا دا پیغام دین والے، انہاں تو دور تے کنجراں دے نیڑے. اے تسی ویکھ رہے ہو 30 ستمبر نو عالم اسلام دی عظیم شخصیت حضرت ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تشریف لے کے آ رہے ہیں. ایک باری ذرا محبت نال کہو اہلا سہلا مرحبا. جی آیا نا مہمان آ رہے ہیں تے آئے مہمان دی قدر کرنی چاہیے. فتوی بازی فتوی بازی کسی نے بڑی خوبصورت گل کیتی ہے کہ انڈیا کے اندر ذاکر نائک تو بت پرستاں نو تکلیف ہے تے پاکستان دے اندر ذاکر نائک تو قبر پرستاں نو تکلیف ہے تے کہندے نے مناظرہ کرو. اللہ دی قسم ہوتے غیر مسلمان نال مناظرہ کر دے، مسلماناں نال دا کوئی مناظرہ، مسلماناں نال دا کوئی مناظرہ. اللہ حضرت ڈاکٹر ذاکر نائک دی حفاظت فرمائے، اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ قدم قدم تے حفاظتاں فرمائے. حضرات جمعہ لیٹ شروع ہے، میں انشاءاللہ بس 5-7 منٹ اندر بات ختم کرنا. توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے مسجد نال تعلق بھی رکھیا، مسجد دا ماحول بھی دیتا. لو آخری بات جے توجہ کریا جے گلاں تے میں بڑیاں ساریاں لے کے آیا ادھار سے پھر کسی موقع تے نبی پاک نے صلوات و سلام دے صحابی عدی بن حاتم بیان کر دینے میں رحمت کائنات نے صلوات و سلام دے کول چلدا آیا کیونکہ میں نس گیا سا جدوں اسلامی لشکر میرے علاقے دے اندر پہنچیا تے قبیلے دا سردار حضرت عدی فرماندے نے میری بیگن پیچھے رہ گئی ہے. میں جدوں واپس آیا نا نبی پاک دے یار میری بیگن نو چھوڑ کر کے گئے نے تے مینوں کہن لگی عدی جا نبی پاک کونے چلا جاؤ ایک باری ملاقات تے کر کے آنا. فرماندے نے میں چلدا، ایک واقعہ لمبا ہے لیکن میں مختصر کرنا چاہنا. فرماندے نے میں چلدا مدینہ المنورہ دے اندر آیا تے میں مسجد نبوی دے اندر داخل ہویا وا تے ویکھیا نبی پاک تشریف فرما نے رحمت کائنات مسجد نبوی دے اندر بیٹھے نے، قریب نبی پاک دے صحابہ بیٹھے نے. ہائے مسجد نبوی مدینہ منورہ میں کی کراں، میں دل دے تھوں مجبور ہاں. مدینے دا نام آندا ہے، مسجد نبوی دا نام آندا ہے، میں محبت دے تھوں مجبور ہو جانا وا. او شکر محبت جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا ہے. وہ شگر محبتی جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا ہے. وہ سونے سے کھنکری وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو جی چاہتا ہے. جگاتے محبتی کی آواز گونجی کگا گھنزلانے یہ دلگن سے اپنی. جگاتے محبتی کی آواز گونجی کگا گھنزلانے یہ دلگن سے اپنی. اجازت اگر گو تو جام شہادت لبوں کو لگانے کو جی جاگتا گئے. وہ شکر محبتی جگہ مصطفیٰ گئے وہاں گھر بنانے کو جی جاگتا گئے. جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا. جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا. مال و دولتی کی کیا گئے ضرورت جہاں سب لٹانے کو جی چاہتا گئے. وہاں مال دولتی
کی کیا گئے ضرورت جہاں دل لٹانے کو جی چاہتا گئے. میرے پیغمبر مسجد نبی دے اندر فرماتے نے میں گلے دے اندر صلیب پائی ہوئی ہے سونے دی بنا کے عیسائی مدد نال تعلق عدی بن حاتم دا. میرے پیغمبر دی مسجد دے اندر آئے. عدی بن حاتم غیر مسلم عیسائی تے کتھے آئے کتھے تے مسجد نبی ہوئے. صحیح حدیث دے مطابق بندہ جتھے ایک نماز پڑھے تے 1000 نماز دا اللہ اتھوں دیاں نمازاں نصیب فرمائے. میرے پیغمبر نے پہچان لیا تے آپ نے نہیں کہا عدی تو عیسائی ہے ساڈی مسجد تے کی کرنا ہے. کسی صحابی نے کہا بلکہ صحابہ کہندے نے سنیو عدی آیا جے تے بغیر امان تو تے بغیر تحریر تو آیا ہے. عدی خود بیان کردے نے مدینہ پاک پہنچن تو پہلا نا میرے دل دے اندر سونے محمد دی معاذ اللہ بڑی نفرت سی صلی اللہ علیہ وسلم. فرماندے نے میں مسجد نبی دے اندر داخل ہویا نبی پاک نے دیکھیا تے میرے پیغمبر اٹھ گئے رحمت کائنات کھڑے ہوئے. اللہ اکبر. اللہ سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اگے بڑھ کے میرا ہاتھ اپنے ہاتھ دے اندر لے لیا. فرماندے نے میرا دل کردا سی کہ میرا ہاتھ نبی پاک دے ہاتھ دے اندر ہوئے. 1400 سال گزر گئے نے گجراں والے ہو اسی ترسنے آؤ جتھے نبی پاک دیاں تنیاں لگیاں گلیاں ہی ویکھ لئیے انہاں دے مقدراں تو صدقے جاواں جنہاں اپنے ہاتھ محمد پاک دے ہاتھ دے اندر دتے صلی اللہ علیہ وسلم. جنہ میرے پیغمبر دے ہاتھ نو پکڑیا تے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں نا نبی پاک نال مصافحہ کیتا تے انج لگدا سی جویں میں اپنا ہاتھ ریشم دے اندر رکھ دیتا ہے. ایڈا نرم میرے پیغمبر دا ہاتھ. ایک صحابی بیان کر دے نبی پاک نے محبت دے نال میرے رخساراں تے ہاتھ لگائے. اللہ دی قسم میں نبی پاک نے صلوات و سلام دے ہاتھ دی ٹھنڈک محسوس کریا کردا سا. اللہ کو اکبر. اللہ ایڈا پیارا ہاتھ. میرا موضوع حلیہ مصطفیٰ ہوندا نبی پاک دا حسن ہوندا میں بیان کردا. نبی پاک نے صلوات و سلام دے ہاتھ دے اندر ہاتھ دے دیتے. گجراں والے ہو ایتھے ایک درخواست کر کے جانا چاہنا وا کدی بھی نبی پاک دے کسے ایک صحابی دے بارے دل دے اندر برا خیال نہیں لے کے آنا. اے عظیم لوگ نے جنہاں میرے پیغمبر دیاں ڈائریکٹ زیارتاں کیتیاں نے جنہاں میرے پیغمبر دے ہاتھ دے اندر ہاتھ دے کے کلمہ پڑھیا ہے جنہاں میرے پیغمبر دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھے. فرماندے نے میں پسند کردا سا میرا ہاتھ سونے دے ہاتھ دے اندر ہے. تے نبی پاک نے میرے ہاتھ دے اندر ہاتھ پا لے تے آپ نال لے کے ٹر پنے. عیسائی بندہ مسجد دے اندر آئے میرے پیغمبر نے نکالیا نہیں بلکہ نبی پاک نے نال لے لے اپنے حجرے دے اندر لے کے گئے نے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. جنت دا ٹکڑا میرے پیغمبر دا حجرا. میرے پیغمبر دے بارے حدیث فرماندے نے آپ اپنے حجرے دے اندر لے کے گئے. ایک لونڈی نے جناب تکیہ لے آ کے دیتے. میرے پیغمبر نے مینوں تکیے تے بٹھا دیتا ہے تے محبوب آپ خالی زمین تے بیٹھ گئے نے. اللہ بڑا لمبا چوڑا نبی پاک نے صلوات و سلام دے نال گفتگو ہوئی ہے. فرماندے نے میں آپ دی تعلیمات تو متاثر ہویا ہاں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہاں. ادی نو کلمہ نصیب ہویا تے مسجد نبی دے اندر آ کے میرے پیغمبر نے مسجد نبی دا ماحول دیتا ہے امت دے سامنے پیش کیتا ہے تے اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے. میں مسجد دے فضائل بھی بیان کیتے نے آپ دا مسجد نال تعلق بھی بیان کیتا ہے. آئیے میرے ویر مسجد نال جڑ جائیے. تے مسجد نال بندہ کیویں جڑ سکدا ہے کہ 5 وقت دی نماز دی پابندی کرے. انشاءاللہ کرنی 5 وقت دی نماز دی پابندی
ترجمے دی کلاس وچ انشاءاللہ حفظ دی کلاس دے اندر بچیاں نو ناظر دی کلاس دے اندر بچیاں نو بٹھانا ہے اللہ تعالیٰ ساڑھے بچیاں نو دین دار بڑھائے ساڑھیاں نسلاں دے اندر دین منتقل فرمائے ایک عورت سی مسجد دی صفائی کریا کر دی سی تے صحابہ نے نبی پاک علیہ السلام دی صحابیہ فوت ہوگی رات نو فوت ہوئی صحابہ نے جنازہ پڑھا کے دفنا دیتا رحمت کائنات علیہ السلام نے پوچھا میری ہو صحابیہ نظر نہیں آندی جڑی مسجد دی صفائی کریا کر دی سی محبوب جی وہ تے فوت ہو گیاں نے رحمت کائنات فرماندے نے میں نو دی قبر تے لے کے جاؤ میرے پیغمبر مسجد دی صفائی کرن والی عورت دی قبر تے گئے نے آپ نے اتھے جا کے یا جنازہ پڑھے ہے یا میرے پیغمبر نے دعا کیتی ہے رحمت کائنات علیہ السلام نے مسجد الامت دا تعلق جوڑے اسی طرح رحمت کائنات علیہ السلام دی زندگی دے اندر تسی ویکھو گے اللہ دی قسم کتنے سارے واقعات نے جڑے رہ گئے نے میں بیان کراں گھنٹہ ڈیڑھ گھنٹہ اور لگ جانا ہے اللہ کو دعا ہے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے مولانا حافظ محمد بلال تبسم صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے مسجد دی انتظامیہ نمازی جماعتی احباب اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے اسی طرح وہ مسجد جامعہ مسجد مکی حافظ شاہد روف صدیقی صاحب والی اللہ انہوں بھی آباد فرمائے میں طالب علم نے جو سبق سنایا اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین